سوشل میڈیا دے اتے پچھلے دنوں اک مہم نے کافی شور مچایا، مشن نور۔ پتا ہوئے گا تہانوں۔ مشن نور آکھیا گیا جی کہ اک دن طے کیتا جائے گا، سارے لوک چھتاں تے چڑھن گے اور اذان دین گے۔ جو اذان نہ دے سکے، اوہ ریکارڈنگ چلا دے۔ اچھا، ایہہ چیز جیہڑی نا، اوہ سندیاں سار دل چ نا اک جوش پیدا ہوندا، اک جذبہ جاگدا اے کہ ہاں، اسیں دین واسطے کچھ کر رہے آں۔ لیکن رکو، رکو ذرا، صبر کرو، سانس تو لو، چھری تھلے ساہ تاں لے۔ کی شریعت سانوں اس چیز دی اجازت دیندی اے کہ اذان نوں آپاں اپنے جذبات دے مطابق استعمال کر سکدے آں؟ اذان جیسی عظیم عبادت جیہڑی اے، اوہ مسلماناں نوں جوڑن واسطے اے، نہ کہ تقسیم کرن واسطے۔ اور اگر واقعی تہاڈے دل دے وچ جوش اے، ایمان دی حرارت اے، تے بندہ کوئی مثبت طریقہ وی اختیار کر سکدا اے۔ فجر دی اذان مسجد وچ دیو، لوکاں نوں جمع کرو، نماز باجماعت پڑھو، ظہر، عصر، مغرب، عشاء، اوہ وی ادا کرو۔ نماز توں بعد ہتھ چکو، اللہ دے اگے دعا کرو، شریعت دے مطابق چلو۔ ایہہ امت نوں جوڑن والا کم اے۔ سانوں ایسے نعریاں توں بچنا چاہیدا اے جیہدے وچ مذہب دا رنگ دے کے اوہنوں جذباتی بنایا جاوے یا فیر کسے دے، کی کہندے نیں، ذاتی یا سیاسی مقصد واسطے اوہنوں استعمال کیتا جاوے۔ بطور مسلمان سانوں ایہہ چیز سمجھنی ہوئے گی کہ دین نوں فتنہ تے انتشار پھیلان واسطے استعمال نہیں کرنا چاہیدا، بلکہ اصلاح واسطے استعمال کرنا چاہیدا اے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تسیں دیکھ رہے ہو 360 ڈیجیٹل پنجابی اور میں ہاں تہاڈی میزبان شمائلہ نیاز۔ پچھلا ایہہ جیہڑا میں ولاگ پایا اے نا، اوہدے وچ گلاں بڑیاں چوندیاں چوندیاں کیتیاں ویسے کہ گھر دے وچ ای کوئی ایہو جیہے جی نیں جیہڑے انتشار پھیلان دی کوشش کردے۔ پتا اے وچوں وچ تہانوں ساریاں نوں پتا اے کہ کیہڑی گل ہو رہی اے۔ ایتھے بہت چاہن والے اس ولاگ دے تھلے وی انتشار پھیلان دی کوشش کرن گے، لیکن کر لو، کوئی مسئلہ نہیں ہیگا، کوئی مسئلہ نہیں اے۔ دلے دیاں گلاں جیہڑیاں نا، اوہ بندے نوں کرنیاں چاہیدیاں۔ دلے دیاں گلاں نکلن گیاں تے کناں دیاں کھڑکیاں کھلن گیاں، ٹھیک اے۔ بہرحال، ایہہ ولاگ وی جیہڑا نا، اوہ ذرا اسی توں ریلیٹ کردا اے۔ ویسے شروع کریے، آ جاؤ بھئی۔ جناب، اج آپاں گل کراں گے، سوشل میڈیا دے اتے پچھلے دنوں اک مہم نے کافی شور مچایا، مشن نور۔ پتا ہوئے گا تہانوں۔ مشن نور آکھیا گیا جی کہ اک دن طے کیتا جائے گا، سارے لوک چھتاں تے چڑھن گے اور اذان دین گے۔ جو اذان نہ دے سکے، اوہ ریکارڈنگ چلا دے۔ اچھا، ایہہ چیز جیہڑی نا، اوہ سندیاں سار دل چ نا اک جوش پیدا ہوندا اے، اک جذبہ جاگدا اے کہ ہاں، اسیں دین واسطے کچھ کر رہے آں۔ لیکن رکو، رکو ذرا، صبر کرو، سانس تو لو، چھری تھلے ساہ تاں لے۔ کی شریعت سانوں اس چیز دی اجازت دیندی اے کہ اذان نوں آپاں اپنے جذبات دے مطابق استعمال کر سکدے آں؟ ایہہ میں تہاڈے کولوں سوال کیتا اے۔ جے گل ہیگی اے تاں مینوں کوٹ کر دیو۔ جناب، لاہور دے معروف عالم دین مفتی عثمان آفاق صاحب نے اس دے اتے اک زبردست گل کیتی۔ اوہناں نے آکھیا کہ جی حضرت علی دا واقعہ، حضرت علی رضی تعالیٰ عنہ دا واقعہ اوہناں نے سنایا کہ جدوں اک شخص نے آ کے اوہناں دے سامنے آکھیا کہ حکومت تاں صرف اللہ دی اے۔ تے حضرت علی رضی تعالیٰ عنہ نے فرمایا، کلمہ حق اے، مگر تیرا ارادہ باطل اے۔ سوچن دی گل ایہہ اے کہ گل 100% درست سی، لیکن اگر ارادہ درست نہ ہووے تے اوہ چیز فتنہ بن جاندی اے۔ اذان دین اسلام دی اک عظیم عبادت اے، اک روحانی اعلان اے جیہڑا دلاں نوں ہلا دیندا اے، جذبات نوں جگا دیندا اے۔ ایہہ سانوں یاد دواندا اے کہ دنیاداری دے کم کر کے اللہ نوں وی یاد کرنا اے، رب دے اگے وی حاضری دینی اے۔ سانوں یاد دواندا اے کہ ہن سارا کچھ چھڈ کے اللہ دے حضور حاضر ہو جاؤ۔ ایہہ کوئی احتجاجی نعرہ نہیں ہیگا، نہ کوئی ایہہ سیاسی پیغام اے۔ شریعت نے اذان نوں فرض نمازاں دے نال خاص کیتا اے اور چند خاص مواقعیاں تے اجازت دتی اے۔ لیکن جدوں اسیں اذان نوں اپنے جذبات کڈھن واسطے اک ذریعہ بنا لینے آں، تے آپاں اس عبادت دا تقدس پامال کردے ہونے آں۔ سوچو، اگر کوئی وی بندہ اپنی مرضی دے مطابق کسے دن دا اعلان کر دے کہ اج سارے اذاناں دین گے، کل کوئی ہور گروہ اٹھ کے اذان شروع کر دے، تے معاشرہ کی بن جائے گا؟ شور، انتشار تے نفرت پھیل جائے گی۔ لوکی آپس چ الجھن گے۔ ایہہ اذان کیہدے خلاف سی تے کیہدے حق وچ سی؟ تے نتیجہ فیر کی نکلنا جی؟ اذان جیسی عظیم عبادت جیہڑی ہے، اوہ مسلماناں نوں جوڑن واسطے ہے، نہ کہ تقسیم کرن واسطے۔ اور اگر واقعی تہاڈے دل دے وچ جوش ہے، ایمان دی حرارت ہے، تے بندہ کوئی مثبت طریقہ وی اختیار کر سکدا ہے۔ فجر دی اذان مسجد وچ دیو، لوکاں نوں جمع کرو، نماز باجماعت پڑھو، ظہر، عصر، مغرب، عشاء، اوہ وی ادا کرو۔ نماز توں بعد ہتھ چکو، اللہ دے اگے دعا کرو، شریعت دے مطابق چلو۔ ایہہ امت نوں جوڑن والا کم ہے۔ سانوں ایسے نعریاں توں بچنا چاہیدا ہے جیہدے وچ مذہب دا رنگ دے کے اوہنوں جذباتی بنایا جاوے، یا فیر کسے دے، کی کہندے نیں، ذاتی یا سیاسی مقصد واسطے اوہنوں استعمال کیتا جاوے۔ بطور مسلمان سانوں ایہہ چیز سمجھنی ہوئے گی کہ دین نوں فتنہ تے انتشار پھیلان واسطے استعمال نہیں کرنا چاہیدا، بلکہ اصلاح واسطے استعمال کرنا چاہیدا ہے۔ لیکن اگر کوئی غلط سمت وچ لگ جاوے تے فیر نقصان اوہدا تاں ہوندا ہی ہوندا ہے، نال دے نال پورے معاشرے دا وی ہوندا ہے۔ سو میں ایہہ اپیل کردی ہاں کہ آپاں ساریاں نوں مل کے ملک تے امت واسطے دعا کرنی چاہیدی ہے۔ اللہ تعالیٰ پاکستان دی حفاظت رکھے، ساڈے دلاں دے وچ اتحاد پیدا کرے، سانوں جذبہ ایمانی جیہڑا نا اوہ عطا کرے۔ دین دی اصل روح نوں سمجھنا چاہیدا ہے اور اوہدے تے عمل کرن دی اللہ تعالیٰ کول توفیق منگنی چاہیدی ہے کہ یا اللہ، اس وطن نوں امن دا گہوارہ بنا، سانوں اوہ شعور عطا کر جیہدے وچ فتنہ تے انتشار نہ ہووے۔ آمین۔ میں کسے وی جماعت نوں ایتھے کوٹ کردیاں بغیر جیہڑا نا اوہ اپنا مدعا تہاڈے سامنے پیش کرتا، کیونکہ تسی وی بڑی سیانی عوام جے، پتہ تہانوں سارا ہی ہے۔ تاں موٹیاں موٹیاں گلاں کر دینے آں۔ خبر دے جیہڑے وچ دی خبر ہے یا اندر دی جیہڑی خبر ہے، جیہڑی ڈونگھیاں گلاں نیں، اوہ تہانوں پہلے توں ساریاں پتہ ہوندیاں نیں، ٹھیک ہے۔ تے بہرحال اسے طرح جیہڑیاں چیزاں نیں، جیہڑے ملک دے وچ اور ملک دے باہر جو ایہہ فتنے تے انتشار تے دشمن چلدے پئے نیں نا، ایہناں نوں جیہڑا نا نکیل یا نتھ جیہڑی ہے نا، نکیل، اوہ نہیں کہندے وی نکیل کھچ دینی پھڑ کے، اوہ چنگی طرح کھچنی آندی ہے، ٹینشن نہیں لینی۔ حق سچ دی گل کرو، کرنا بندا ہے، لیکن اپنے آپ نوں، اپنے گھر نوں، اپنے ملک نوں توڑنا نہیں چاہیدا۔ ایکا رکھنا چاہیدا ہے انسان نوں اپنا ایکا۔ ایکا سمجھدے ہو نا فیر؟ زبردست۔ پہنچ گیا مینوں میسج تہاڈا کہ ایکا تسی جاندے ہو۔ بہرحال، اچھا، تہاڈے نال ملاقات ہوندی ہے ہن اگلے وی لاگ دے وچ۔ اودوں لئی مینوں دیو اجازت، کیونکہ بول بول کے، کیونکہ میں اک ہی حساب وچ لگی رہندی ہاں تے گلا میرا ہو گیا خشک۔ تہاڈے نال ملاقات ہوئے گی ہن اگلے وی لاگ دے وچ۔ اودوں لئی اللہ نگہبان۔